جی السلام علیکم، ہور سناؤ، کی حال؟ ٹھیک ٹھاک ہو؟ زبردست ہو، سیٹ میٹ ہو؟ بڑی اچھی خوشخبری ایہہ ہے کہ پاکستانی گورنمنٹ نے نا قابو پا لیا کرونا وائرس تے، اور اج کل جیہڑے کرونا کیسز آ بہت کم آ رہے۔ سمارٹ لاک ڈاؤن the ایہہ فائدہ ہویا کہ جتھے کرونا کیسز دے زیادہ کیس گئے، اوہ ڈھکے گئے، تے ہن ہاسپٹل چ بہت کم کیس آ رہے، جیہدی وجہ نال کہ سٹاپ اک لگ گیا ہے کہ کرونا کیسز بہت گھٹ ہو رہے۔ اچھا، تہانوں تھوڑے نوں دسنا ہے کہ اسیں فیس ماسک جدوں پاؤندے، استعمال کردے آں، اوہدے چ تھوڑیاں جیہیاں نا، کی اوہدے چ عام اسیں غلطیاں کی کردے آں، عام یعنی کہ کیہڑیاں اوہدے چ جیہڑی اسیں چیزاں دا خیال نہیں رکھدے، اوہناں دا خیال رکھیے تے فیس ماسک توں زیادہ اسیں نا فائدہ لے سکدے آں۔ پہلاں اوہدے چ ایہہ ہے جی، فیس ماسک نا غلط نہ پایا جائے، یعنی فیس ماسک the colour حصہ ہوندا، کلر حصے نوں باہر کرو تے باقی جیہڑا تھوڑا نا کلر توں گھٹ حصہ ہوندا، اوہ اندر کرو اوہنوں۔ اس طرح پاؤنا ہے تے پاؤن لگیاں دیکھنا کہ ڈاٹڈ جیہڑا تے جیہڑا کم کلر حصہ ہووے، اوہ اندر کرو، جاں کہ زیادہ جیہڑا کلر والا حصہ، اوہنوں باہر کیتا جائے۔ پہلی جیہڑی ایہہ گل ایہہ ہے۔ دوسری گل ایہہ کہ ڈھلا جیہڑا نا فیس ماسک نہ لیا جاوے، یعنی کہ فیس ماسک جیہڑا تسیں اپنے سائز دا لو، ڈھلا نہ لیا جائے، تے یعنی کہ بالکل کسیا ہووے فیس ماسک، کس کے لگا ہووے۔ جنا کسیا لوگے تے اوہ ٹھیک رہے گا، ڈھلا ہوئے گا تے اوہ اینا فائدہ نہیں دے گا تہانوں۔ تیسری گل ایہہ ہے کہ فیس ماسک جیہڑا نا پورا منہ ڈھکے، یعنی کہ کئیاں بندیاں پایا ہوندا صرف نا ایتھے پا لیندے، نک تک ہی، بس ایتھے تک ہوندا پورا، یعنی کہ نک توں لے کے ایتھے تک، نک توں لے کے ایتھے تک تہاڈے ہونا چاہیدا، فیس ماسک پورا ڈھکیا ہووے۔ اس واسطے سائز جیہڑا بڑا لو، جیہدے نال فیس ماسک پورا، یعنی کہ تہاڈا نا منہ جیہڑا ڈھکیا جاوے۔ اچھا جی، چوتھی گل ایہہ ہے، فیس ماسک جدوں تسیں پاؤندے ہو تے اوہنوں بار بار نا ٹچ نہ کیتا جائے، یعنی بار بار ٹچ کرو گے فیس ماسک نوں، اس طرح پاؤ اک واری تے بعد چ پا کے اوہنوں یوز کر لو، اتار دو۔ بار بار ٹچ کرو گے تے اوہدے نال زیادہ پھیلن دا خدشہ ہے۔ اچھا، اگے جی پنجواں پوائنٹ ایہہ ہے جی، بار بار فیس ماسک جیہڑا نہ پہنیا جاوے، یعنی کہ اک اگر گندا ہویا تے اوہنوں اتار کے سٹ دو۔ ایہہ نہ ہووے اک بندہ یعنی کہ دیر تک پایا، اک بندے نے پایا تے فیر دوسرا استعمال کر لیا یا دوسرے دا تسیں استعمال کر لو۔ بار بار نہیں پہننا۔ جدوں پا کے، اگر تے کپڑے دا ہے تے اوہنوں دھو لو، لیکن اگر دوسرا ہے، ٹشو دا اگر ہیگا، فیس ماسک جیہڑا ہے تے اوہنوں اک واری استعمال کر کے تے اوہنوں سٹ دو، بعد چ نواں تسیں لے لو۔ اچھا جی، فیر جی اگلا چھیواں پوائنٹ ہے جی، کیمیکل نال سپرے نہیں کرنی فیس ماسک نوں۔ تسیں کئی بندے سپرے بس کر لیندے کیمیکل نال، اوہ سپرے کرنا اوہ خراب ہو جائے گا، بھدا جیہا ہو جائے گا، اوہدے نال صحیح نہیں ہے۔ فیس ماسک نوں سپرے نہیں کرنی، ویسے ہی اوہنوں یوز کرنا۔ اچھا، ستویں گل جناب صاحب جی ایہہ ہے کہ فیس ماسک وی استعمال کردیاں وی تسیں نا سماجی فاصلہ رکھنا، جیہنوں سوشل ڈسٹینسنگ کہندے۔ یعنی کہ کئی بندے کردے وی، اگر فیس ماسک پایا تے کوئی نہیں، ہن جس طرح مرضی تسیں کول بیٹھے ہو یا سماجی فاصلے نوں نظرانداز کر دیندے۔ اس طرح نہیں کرنا، سوشل ڈسٹینسنگ لازماً برقرار رکھنی ہے تسیں فیس ماسک پاؤن دے باوجود۔ ایہہ لازماً یعنی کہ سماجی فاصلہ جیہڑا رکھنا وا۔ اس توں جی اگے جیہڑا اٹھویں گل بات ہے، اوہ ایہہ ہے کہ گلا فیس ماسک نہیں پاؤنا، کہ وی جلدی اگر کسے نے اگر نا پایا تے اوہ اس نے گلا پا لو جلدی جلدی، گلا نہیں پاؤنا، خشک کر کے فیس ماسک جیہڑا فیر تسیں پاؤ۔ اگے نوویں جیہڑی ہیگا پوائنٹ، نوویں جیہڑی گل بات آ، اوہ ایہہ ہے کہ فیس ماسک تسیں جیہڑا نا سائز اپنے دا لو، یعنی کہ اپنا سائز تسیں لو گے تے فیر تہاڈے واسطے بہتر آ۔ یعنی کہ اک تے بچیاں the size ہوندا تے اک بیبی سائز آ، اک اڈلٹ سائز آ۔ تسیں اپنا جیہڑا بچیاں واسطے چھوٹا لو تے اپنے واسطے بڑا سائز لو، جیہڑا پورا یعنی کہ نک توں لے کے تھلے ٹھوڈی تک تہاڈا آ جائے۔ نک توں یعنی کہ ٹھوڈی تک پورا ایتھے تک ڈھکو گے تے فیر صحیح ہے، اونا سائز اپنا تسیں دیکھ کے لو۔ اچھا، آخری جیہڑا پوائنٹ ہے اور آخری گل بات جیہڑی ایہہ ہے کہ فیس ماسک نوں زیادہ دیر یوز نہیں کرنا ہے۔ مثلاً پورا اگر تسیں 6 گھنٹے استعمال کردے ہو، 8 گھنٹے کردے ہو تے اوہنوں فیر تہانوں کرنا پے رہیا تے فیر دوسرا فیس ماسک یوز کرو، اکو نا فیس، یعنی اکو ماسک نہ یوز کری جاؤ۔ اگر یعنی کہ 12 گھنٹے استعمال کرنا تے 6-6 گھنٹے کر کے نا دو استعمال کرو، اگر 8 گھنٹے فیر اک ہی کر لو۔ لیکن ایہہ ہے وی اک پرانا پاؤنا یا اک ماسک نوں بار بار یوز نہ کرو، یا زیادہ دیر تک یعنی کہ اک نوں یوز نہ کرو۔ اک نوں استعمال کر کے اگر تسیں کر لیا تے 6 گھنٹے، 8 گھنٹے توں بعد دوسرا ماسک یوز کرو۔ ایہہ ہے جی فیس ماسک دی گل بات۔ تے اگر تسیں ویڈیو اچھی لگے تے لائک کرو، کمنٹ کرو اور شیئر کرو، اور پیج نوں فالو کرو میرے نوں۔ اگر تسیں یوٹیوب دیکھ رہے ہو تے چینل سبسکرائب کرو۔ تے اگلی گل بات نال فیر ملاں گے جی۔ اوکے، رب راکھا۔